خدا دیجے کر تلاش ہو میری من لے مدینے آ جائے خدا دیجے کر تلاش ہو میری من لے مدینے آ مدینے تینوں خدا نے ملنے مدینے تینوں خدا نے ملنے مدینے باجوں خدا نہ مل سے سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے بہت خوب اے بغض چھڈ دے اے کینہ چھڈ دے چھڑ دے کینہ چھڑ دے اے بغض چھڈ دے اے کینہ چھڈ دے علی دا دامن پکڑ لے جلے اے بغض چھڈ دے اے کینہ چھڈ دے علی دا دامن پکڑ لے جلے علی دا دامن جے تو چھوڑے سے علی دا دامن جے تو چھوڑے سے خدا دے گھر دا پتہ نہ مل سی تو کر محمد دی بات ہے تو پڑھ محمد دینات حاکم تو کر محمد دی بات حاکم تو پڑھ محمد دینات حاکم سبحان اللہ اے دل حشر دے سنا دا صدقہ اے دل حشر دے سنا دا صدقہ اے دل حشر دے سنا دا صدقہ کوئی بھی تینوں سزا نہ مل سی اے دل حشر اے دل حشر دے سنا دا صدقہ اے دل حشر دے سنا دا صدقہ کوئی بھی تینوں سزا نہ مل سی جہان سارا تو پھر لے پاوے مدینے ورگی فضا نہ مل سے تمام دوستوں سے گزارش ہے اس کلام کو زیادہ سے زیادہ لائک کریں زیادہ سے زیادہ شیئر کریں اور ہم بھائیوں کو اپنی دعا میں خصوصی یاد رکھیے گا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔